شکریہ۔ اللہ تہانوں اجر۔ جی، جدوں پتہ چلا کہ میں تونسہ شریف آ رہیا ہاں، تے میں کل پوسٹ کیتی کہ طارق جٹالہ صاحب تے پنجابی پرچار دی ٹیم، انجم گل اور فیصل علی، اسیں تونسہ شریف افیکٹڈ ایریاز دے وچ جا رہے ہاں۔ تے مینوں اک خاتون نے اپنا نام نہ شو کرن دی درخواست کردے ہویاں، اپنیاں لوڑاں دے وچوں جو اوہناں نے بچایا ہویا سی، مینوں اوہناں نے 1000 روپیہ دتا۔ تے ایہہ کہیا وی کسے جیہڑا تہانوں لگے نا کوئی بہت زیادہ ضرورت مند ہے، کوئی خاتون ہووے، کوئی بچی ہووے، تے تسی اوہناں نوں دینا۔ تے ایتھے مینوں پتہ چلا ہے کہ ایہہ خاتون، تسی آ جاؤ، ہیٹھ نال آ جاؤ۔ ایہہ بیوہ ہن اور ایہناں دے گھر دے جیہڑے جی ہن، گھر دے سائیں سن، اوہ رب نوں پیارے ہو چکے ہن، اوہ نہیں ہن۔ سو ایس ٹائم ایہناں دا گھر وی ایتھے گر چکیا ہے اور حالت ایہناں دے سامنے ہے۔ تے بڑی ہی مینوں شرمندگی آ رہی ہے، لیکن اک امانت جیہڑی ہے اوہ مینوں پہنچانی ہے۔ ایہہ کچھ وی نہیں ہے، لیکن تسی ایہہ رکھ لو، ہو سکدا ہے تہاڈی کوئی چھوٹی موٹی لوڑ اوہ پوری ہو جاوے۔ تے رب خیر کرے، تہاڈے نال رابطہ اگر کسے ہور نہ کیتا تے میں تہاڈے نال رابطہ لازمی کراں گا۔ ٹھیک ہے جی؟ تے تسی رابطہ وی کرو اس بھین جی دے نال۔ ایہناں دا حالات جیہڑے ہن، ایتھے جس دے وی دکھ پھرولیے، بہت زیادہ ہن۔ تے اگر میری وڈی بھین کوئی تہاڈا نمبر، کوئی موبائل نمبر تہاڈے کول ہے تے اوہ دیو، یا کسے بچے the number ہووے، یا میں لے لینا ہاں، میں لے لینا ہاں جی، ایہناں دے نال میں رابطہ کراں گا۔ آ جاؤ۔ 1000 روپے۔ ایہہ لو۔ لو۔ ٹھیک ہے جی۔ اللہ خیر کرے۔ رب خیر کرے۔ رب خیر کرے۔